اور میں کرنا چاہنا اوے کدی حکومت بدلن دے نال ترقی نہیں ہوئے گی کدی حکومت دے جناب الیکشن کرا لو تے ملک دے حالات بدل جان گے نا ایک پیغام تکبیر مسجد دے ممبر تو سمیع اللہ ساجد بھی دینا چاہتا ہے اور پوری دنیا تک پہنچے گی ہے بات کیمرے دے ذریعے تے ویڈیو دے ذریعے میں بات اعلان کرنا چاہنا وا او جننے مرضی الیکشن کرا لو جنیاں مرضی پارٹیاں بدل لو جننے مرضی جناب حکمران تے سربراہ بدل لو کدی کسے نو وزیر اعظم لے آؤ کدی کسے نو لے آؤ کدی جناب کسے پارٹی دا لے آؤ صدر نا اونی دیر تک پاکستان دے اندر مشکل ختم نہیں ہو سکتی اونی دیر تک پاکستان ملک ترقی تے نہیں جا سکتا اونی دیر معیشت کمزوری رہے گی اتنی دیر تک اسلام پاکستان دے اندر خوشحالی نہیں آ سکتی جنی دیر تک ساڈی حکومت باہر دے ملکاں کولوں سود تے قرضہ لینا نہ چھڈے گی دیکھو جڑا ساڈا ملک ہے اینو سود تو پاک ہونا چاہیے کہ ساڈے ملک دیاں تے جڑاں دا بیڑا گرک کر چھڑیا ساڈے حکمراناں نے سود تے قرضہ اینا عرب سود تے قرضہ لیا ساڈے پاکستان نے تے پھر کہندے نے رب آ ساڈے حال تے رحم کر رب کہندا اپنا منہ ویکھو تواڈے جے منہ تے رحم ہوندا ہے جڑا سود تے قرضہ لے کے ملک چلاوے سودی نظام تے ملک چلدا پیا تے حکومت جنی مرضی بدل لو ترقی ہو سکدی ملک جو غربت نہیں جائے گی ملک وچوں معیشت دی کمزوری ختم نہیں ہوئے گی ملک پاکستان کدی ترقی تے نہیں آ سکدا کدی حالات ٹھیک نہیں ہو سکدے جنی دیر تک اسی قرضے لینے نہ چھوڑیے ساڈا پورا ملک دا نظام ہی سود تے چلن دے آوے اوے حکمرانوں رب دا واسطہ ساڈے اندر تے اختیار نہیں ہتھاں اندر ساڈے کول اختیار ہووے تے اسی اللہ دی توفیق نال اپنے ہتھاں دے نال روکیے مگر ربا سونیا تم ہی گواہ ہو جا اے ساڈے اختیار تو باہر چیز ہے ساڈا کوئی قصور نہیں عوام دا کوئی قصور نہیں اللہ قیامت والے دن پاکستان دے 75 سالاں دے اندر جڑے جڑے حکمران آئے نے ظلم اینا کیتے نے اینا دا گربان ہوئے گا تے مظلوم پاکستانی عوام دا ہاتھ ہوئے گا اینا نے جناب اینا نے عجیب و فطرت جناب زینا دے اندر مبتلا کیتا ہے نا میرے سونےو ترقی سود نو چھڈن تے ہوئے گی اور ترقی سود خوری دے نظام تو جناب بازان تو ہوئے گی کیونکہ اللہ دے پیغمبر نے فرمایا سود 73 74 درجے نے 72 درجے نے توجہ میرے وال حکمرانوں نواز شریف صاحب تسی بھی سن لو اور جناب بلاول صاحب تسی بھی سن لو اور صدر صاحب تسی بھی سن لو سارے دوسرے و تیسرے سن لو ایم این او ایم پی او تسی سن لو اوپر تو نیچے تک نیچے تو اوپر تک سارے عہدے چھوٹے بڑے والے عہدے دارو سن لو میرے پیغمبر فرماندے نے سود دے 73 درجے نے اینا سارے درجیاں جو چھوٹے درجے دا سود ہے جن نے سود کھادا سود تے رقم لئی دیتی ہے انہیں اپنی ماں نال زنا کیتا ہے کتنی بار حدیث میں سنا وا اللہ جاندہ روڑ آندہ ہے روڑ الیکشن جنہیں مرضی کراؤ جنی دیر تک پاکستان نو حلالتا نہیں کرو گے ترقی نہیں ہوئے گی میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا سود لین والا سود دین والا گواہ بن والا تینے چارے لانتی نے اللہ پاک کو دعائے اللہ اس دھرتی نو سود خوری دی لعنت تو پاک کر دے نبی علیہ السلام پوری کائنات میرے اندر 100 غلطی ہو سکتی ہے تواڈے اندر غلطیاں ہو سکتیاں نے لیکن فرمان تے اس نبی دا سچا نا جڑا پوری کائنات دا لاڑا وے صلی اللہ علیہ وسلم تے بڑے بڑے جناب تہجد گزار دے بڑے بڑے اپنے آپ نو مومن سمجھن والے سود تے رقماں لیندے وی نے تے دیندے وی نے سود تے گڈیاں لیندے وی نے تے دیندے وی نے لیکن اللہ کو ڈر نہیں ہوندا رب کہندا میں انہاں دی رسی نو جڑا نا تھوڑا کو وسیع کر چھڑیا ایک نو کھچاں گا لیکن جدوں ٹائم آئے گا
فاتبرو یا اولی الابصار اہل بصر اپنے فہم فراست رکھن والے ہو عبرت دیاں نشانیاں نو عبرت پکڑو اے رب تہاڈا ہوے جڑا تسی سود بھی لئی جاندے ہو اللہ دیاں نافرمانیاں بھی کیتی جاندے ہو لیکن اللہ پاک نے ایک بندے دا بھی رزق بند نہیں کیتا اللہ فرماندے نے اج واری تیری ہے کل قیامت والے دن میری واری اج تیری واری قیامت والے دن میری واری ہوئے گی جدو اللہ فرمان گے وَامْتَازُ الْيَوْمِ أَيُّهَا الْمُجْرِمُونَ او پاکستان دے حکمرانوں ظالموں اوے میرے بندیاں دا خون چوسن والے ہو ذرا انج ہو جاؤ وَامْتَازُ الْيَوْمِ أَيُّهَا الْمُجْرِمُونَ کیوں جی صاحب مجرموں نہیں جی ہاں مجرموں الگ ہو جو وَامْتَازُ الْيَوْمَ أَيُّهَا الْمُجْرِمُونَ اوے مجرموں ذرا ادھر ہو جاؤ بڑیاں بڑیاں تساں ایشاں کٹ لیاں باہر دے ملکاں دے اندر کوٹھیاں بھی بنا لیاں تے چبارے بھی بنا لے میرے ماڑے بندیاں دا خون چوس چوس کے ایتھوں دولتاں باہر لے کے جاندے جاؤ آؤ نہ جہنم دے انگارے تواڈے انتظار دے اندر نے